اگے محرم آ رہے ہیں نا تے 10 دنوں والے حسینی بڑے پیدا ہونے ہیں تے انہاں بہ کے جناب ہن طرح طرح دیاں گلاں کرنیاں ویکھو نا جی صحابہ ان کیتا ہے صحابہ ان کیتا ہے آ نقشہ بھی تے اکھاں دے سامنے رکھو نا جڑے حضور دے عشق وچ مار کھا رہے او کو چند کھجوراں تے قبضہ کرن گے جڑے گھر دا سارا مال بن کے لیا رہے انہاں کو تھوڑیاں دیاں کھجوراں ہی کٹنیاں نے انہاں نو جواب دتا ہے میں کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار ذرا جملے تے تھوڑی جی غور کرنی ہے اب بھائی قاسم مینوں لین گیا ہے انہاں دسیا جی سویر تے 2-4 بندے آئے تے سنی نہیں ہیں دوجی پارٹی والے تے انہاں کہا جی مولوی صاحب نے کہا جی آ شعر لازمی سنایا جی تے اے چونکہ عقیدہ اہل سنت تے یہی ساڈا جان تے مال ہے کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار جن نے گھر بار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے جن نے گھر بار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بان بنگیے میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بنگیے میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار صدیق و عمر عثمان جی دے یار نے اللہ دیو شیر نالے حیدر کرار نے اگر جی سنی علی پاک دے نا تو سڑدا ہے او میں کہا سنی ہی علی علی کردا ہے پر تھوڑی ونڈ کر سنی دا دعوی علی کو بھی مانو علی کی بھی مانو اب بس نہیں دا علی پاک نو منیا گل نہیں بننی جے علی پاک دی منیے نا ساڈا عقیدہ اے وے ابو بکر صدیق دے بیلی دا نام مولا علی ہے حضرت عمر پاک دے یار دا نام مولا علی ہے حضرت عثمان پاک دے دلدار دا نام مولا علی ہے صدیق و عمر عثمان دی دے یار نے اللہ دیو شیر نالے حیدر کرار نے چارہ نو تمان چارے نبی دے نے یار کار لے نبی دے صحابہ نال پیار چارہ نو تمان چارے نبی دے نے یار کار لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بنگیے میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار اے عقیدہ آگے سننا حضرت تاجدار صداقت ابو بکر صدیق آپ نے دروازے دے باہر کھڑے ہن سنیا جے ماں دا پیار کیسا ہے ماں دی محبت کیسی ہے ادھر مکے دے کافر سارے کٹھے ہو کے نا میرے نبی نو مارن دا ارادہ لے کے آ رہے کون ہے دیوانی دے غلاموں مکے دے کافر میرے نبی نو مارن لئی آ رہے حضرت ارقم دے گھر کملی والے موجود نے بار نبی دا یار ابو بکر صدیق کھڑا ہے انہاں مکے دے کافراں نے آ کے نبی دے یار ابو بکر نو مارے کسے دے ہاتھ وچ ڈنڈا آیا انہیں ڈنڈا مارے کسے دے ہاتھ وچ تلوار آئی انہیں تلوار دی دستی مار دیتی میرے نبی دے یار نو یہ نہ مارے ابو بکر صدیق زمین دے گر کے قبیلے والے چوک کے گھر لے کے تاجدار صداقت دا چہرہ بھی سنیا آج بھی پترا نو دکھے آجے ماما نو نیند نہیں آؤں جدو نبی دے یار ابو بکر صدیق نو گھر لے کے آئے جدو ماں نے بیکھے آیا کھانچے اتھرو آئے ماں نے اپنے پتر دا سر گودی چ رکھے آئے ماں کدے متھا چم دیئے کدے گلا چم دیئے ماں پہ روں دیئے کیڑا ویلا ہو گئے میرا پتر آنکھ کھولے میں پتر دے نال گل کراں میں پوچھاں گی پترا چل تینو حکیم کو لے جاواں پترا چل میں تینو کسے طبیب کو لے جاواں جدو تاجدار صداقت دی ماں زارو قطار رو رہی آج پتر دا حال ماں کو دو ویکھیا نہیں جا رہا ابو بکر صدیق اپنی ماں والے ویکھیا جدو یکھا کھولیاں تے ماں کہنی ہے پترا آج تو دکھی ہے میں تیری ماں پہ رونی پترا چل میں تیری ماں تینوں
کسے حکیم کو لے جاواں پترا چل میں تینوں کسے طبیب کو لے جاواں ابو بکر صدیق کہنے نے اماں منو دس دے صحیح میرے نبی دا کی حال ہے ماں کہنے لگی پترا جی دے پیچھے یہ نہیں مار کھا دیا اجی آنکھ کھولیا دیو دیاں گلاں بیا کرنا ہے تاجدار صداقت کہتے اماں تینوں نہیں پتا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے وہ چین میری جان دا میرا علاج دنیا دار دے حکیم کول نہیں میرا علاج رب دے حبیب کول ہے الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین امداد کن اجرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما من کے بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیک سیک کے جنانو مر گیا میں سیک سیک کے جنانو مر گیا میں آج صدہرہ وارن تے آگئے نے تے لیراں پاٹیاں ویکھ کے ہس دے سن آج کفن سوارن تے آگئے نے تے پھڑی بانا وچ مصیبتاں دے قبر وچ اتارن تے آگئے نے تے جنہ پھلانو سیک سردار مویا قبر اتے کھلارن تے آگئے نے تے جدوں روح اڈاریاں ماریاں نے بوت جل جدائی دے تیر ٹریا تے ماں پھل گئیے الفت بچیاں دی باپ چھاڑے اولاد دے سیر ٹریا تے بھائی آخ دینے باواں ٹوٹ گئیاں پینا روندیاں نے سونا ویر ٹریا تے رشتے آرزی سب سردار سائیاں ایتھے جو آیا او اخیر
टुरिया ते पहला जग उत्ते आवें आप रोंदा जदों वक होवे रोन घर वाले ते पूरी लख दी कख नहीं असर कीता टुटे मान ने कीमती ज़र वाले ते वेड़े बैठ का सुंजियां रह गईयां सदे आ गए जोरो अवर वाले ते तुम्ही बिस्तरा ठप सरदार साइयां कब्जे छट फानी कर दर वाले ते घड़ी घड़ी की घड़ी वाल तक नाए एक वक्त आना ही किसे ला लैनी ते ए रेशमी सूट भी पाटना है अल्फी पैन तू जदों फना लैनी ते करीमान ना उचियां ना कोठियां दा इत्थे मंजी शरीका ने डालैनी ते विरले हैं औरू सरदार साइयां जिन्ना वक्त आखर वालैनी ते बेशक पाल दा रब इंसान ताई हिस्से नाल कुछ पाए ने वालदा ने ते पाया फर्क नहीं जरा औलाद अंदर सोने कोजे खड़ाए ने वालदा ने ते गंज नेमतां दे मौला बख्शदा है शक्कर गंज दवाए ने वालदा ने ते वली पीर फकीर सरदार साइयां दर्जे खौस सजाए ने वालदा ने ते मौत किसे दा नहीं लिहाज कर दी जदों अपनी आई ते आ जांदी ते संग तोड़ के गूड़िया सजना दे सीने छेक जुदाई दे पा जांदी ते लुट लैंदी सुहाग सुहागना दे कई बच्चे यतीम करा जांदी ते लग तोड़ के बुढ़िया मापियां दे ते कर भैणा तो वीर जुदा जांदी। अल्लाह ताला दी हम्दो सना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात मुबारक ते हदीए दरूद सलाम दा नजराना अर्ज करने तो बाद वाजिबुल एहतराम सामिन मोहतशम बुजुर्गो दोस्तों साथियों अज दी ये पकीज़ा महफिल मिलाद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम बसिलसिला इसाले सवाब आप अबाब दे इस गाँव के अंदर इनेकाद पजीर है जिसका एहतमाम मलक मुहम्मद वज़ीर साहेब मलक मुहम्मद लतीफ़ साहेब इन्हां अपने वालदैन दे इसाले सवाब वास्ते महफिल पाक नूं सजाया। भाई मुहम्मद कासिम साहब इन्हां दी सारी टीम बंदे फ़कीर तक हुक्मनामा पहुँचाया। अल्लाह करीम ने वादा वफा करने की तौफीक अता फरमाई। फ़कीर तुहाडी ज़ियारत वास्ते हाजिर है। वक़्त चूँकि अहबाब जानते हो ख़त्म शरीफ की महफिल होवे तो मुख्तसर वक़्त होंदा है तो मैं थोड़े वक़्त के अंदर अहबाब के नाल ज़्यादा बातें करके जल्दी नाल बात नूं समेटन की कोशिश करांगा। सहाबा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के सामने बैठे हजूर फरमाते ने सहाबा जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे मुस्तफ़ा करीम ने फरमाया सहाबा केड़ा चाहता है मैं जन्नत का दरमियानी दरवाजा तकना। जन्नत का दरमियानी दरवाजा कौन चाहता है मैं जन्नत का दरमियानी सहाबा की सुने सारे चाहते हैं अस जन्नत का दरमियानी दरवाजा देखिए। मेरे आका फरमाया सहाबा जे जन्नत का दरमियानी दरवाजा तकना जे ते आपो अपने घरां नूं चले जाओ आपो अपने। अच्छा इत्थे मैं थोड़ा जिहा अकीदा देवां नबी पाक सहाबा दे इज्तिमा च बैठ के फरमाया सहाबा जन्नत दा दरमियानी दरवाजा किन तकना है। किसे सहाबी इतराज नहीं किया सोनिया बैठा फरिश्ते गल्लां अरशां दियां बह के फरिश्ते गल अरश दी पे करना है। सहाबा दा अकीदा सुन्नी दे अकीदे नाल रलदा है। सुन्नियां दा अकीदा नबी पाक दे सहाबा दे अकीदे दे मुताबिक है। सहाबा दा अकीदा ये सी नबी हुंदा ही होवे बैठा फरिश्ते होवे ते खबरां अरशां दियां देंदा होवे नबी वही होंदा है। मेरे आका फरमाया जन्नत का दरमियानी दरवाजा तकना है जी सोने तकना है।
فرمایا جے جنت دا درمیانی دروازہ تکنا ہے تے آپ اپنے گھراں نو چلے جاؤ. سونیا ساڈے گھراں چ بھی جنت ہے؟ میرے آقا فرمایا ہاں تواڈے گھراں چ بھی جنت ہے. یا رسول اللہ کیویں؟ میرے آقا نے فرمایا جا کے محبت نہ باپ دا چہرہ تکو سمجھیا جے جنت دا درمیانی دروازہ تکیا ہے. ماں دی عظمت بھی واضح، باپ دا مقام بھی واضح. ہن میں دساں ماں پیار کیند کردی ہے اولاد نال، باپ پیار کیند کردا ہے اولاد نال. یہ بھی تھوڑا جا نقشہ میں تواڈے سامنے رکھنا چاہنا. عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا نبوت دا اعلان فرمایا. مکے دے کافر میرے نبی دی جان دے دشمن بن گئے. انہاں روز ہی بیٹھ کے نا میٹنگ بلا لینی، کیڑا ویلا ہوے معاذ اللہ نبی پاک علیہ السلام نو مار دئیے، اسلام دا راہ روکیے، ایتھے ہی اسلام ختم ہو جائے. پر جس دیوے نو مالک جلاوے نا انہوں بجھا کوئی نہیں سکدا. یہ سارے کافر بیٹھ کے نبی پاک علیہ السلام نو نا مارن دا پلان پہ کر دینا. ادھر حضرت ارقم رضی اللہ تعالیٰ نو آپ دا مکان تے نبی پاک حضرت ارقم دے گھر موجود نے. دروازے دے باہر ایک مصطفیٰ کریم دی عزت دا چوکیدار کھڑا ہے. اس چوکیدار دا نام ابو بکر صدیق ہے. جڑا سب تو پہلا حضور دی عزت دا پہرے دار ہے. اس پہرے دار دا نام کی ہے؟ جنہیں ساریاں تو پہلے میرے نبی دے عشق چ مار کھا دیئے. اس جنے دا نام کی ہے؟ اسلام نو جدو لوڑ پئی جڑا گھر دا سارا مال بن کے مصطفیٰ دے بوے لے آیا. اس جنے دا نام کی ہے؟ اگے محرم آ رہے ہیں نا تے 10 دنوں والے حسینی بڑے پیدا ہونے ہیں. تے انہاں بیٹھ کے جناب ہن طرح طرح دیاں گلاں کرنیاں. ویکھو نا جی صحابہ ان کیتا ہے، صحابہ ان کیتا ہے. آ نقشہ بھی تے اکھاں دے سامنے رکھو نا. جڑے حضور دے عشق چ مار کھا رہے او کو چند کھجوراں تے قبضہ کرن گے. جڑے گھر دا سارا مال بن کے لیا رہے انہاں کو تھوڑیاں دیاں کھجوراں ہی کٹنیاں نے. انہاں نو جواب دتا میں کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہوشیار رونق بہار. ذرا جملے تے تھوڑی جی غور کرنی ہے. اب بھائی قاسم مینوں لین گیا ہے، انہاں دسیا جی سویر تے 2-4 بندے آئے تے سنی نہیں ہیں دوجی پارٹی والے. تے انہاں کہا جی مولوی صاحب نو کہا جی آ شعر لازمی سنایا جی. تے اے چونکہ عقیدہ اہل سنت تے یہی ساڈا جان تے مال ہے. کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہوشیار رونق بہار. کار لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہوشیار رونق بہار. جن نے گھر بار سب دین تے لٹایا ہے، اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے. جن نے گھر بار سب دین تے لٹایا ہے، اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے. بندہ بان بنگیے میں چولا نہ مار، کار لے نبی دے صحابہ نال پیار. بندہ بان بنگیے میں چولا نہ مار، کار لے نبی دے صحابہ نال پیار. صدیق و عمر عثمان جی دے یار نے، اللہ دے او شیر نالے حیدر کرار نے. اگر جی سنی علی پاک دے نا تو سڑدا ہے، او میں کہا سنی ہی علی علی کردا ہے. پر تھوڑی ونڈ کر سنی دا دعوی علی کو بھی مانو، علی کی بھی مانو. اب بس نہیں دا علی پاک نو منیا گل نہیں بننی جے علی پاک دی منیے نا. ساڈا عقیدہ اے وے ابو بکر صدیق دے بیلی دا نام مولا علی ہے، حضرت عمر پاک دے یار دا نام مولا علی ہے، حضرت عثمان پاک دے دلدار دا نام مولا علی ہے. صدیق و عمر عثمان دی دے یار نے، اللہ دے او شیر نالے حیدر کرار نے. چاراں نو تو مان چارے نبی دے نے یار، کار لے نبی دے صحابہ نال پیار. چاراں نو تو مان چارے نبی دے نے یار، کار لے نبی دے صحابہ نال پیار. بندہ بان بنگیے میں چولا نہ مار، کار لے نبی دے صحابہ نال پیار. اے عقیدہ آگے سننا. حضرت تاجدار صداقت ابو بکر صدیق آپ نے دروازے دے باہر کھڑے ہن سنیا جے ماں دا پیار کیسا ہے، ماں دی محبت کیسی ہے. ادھر مکے دے کافر سارے کٹھے ہو کے نا میرے نبی نو مارن دا ارادہ لے کے آ رہے. کون ہے دیوانی دے غلاموں؟ مکے دے کافر میرے نبی نو مارن لئی آ رہے. حضرت ارقم دے گھر کملی والے موجود نے، بار نبی دا یار ابو بکر صدیق کھڑا ہے. انہاں مکے دے کافراں نے آ کے نبی دے یار ابو بکر نو مارے. کسے دے ہاتھے چ ڈنڈا آیا انہیں ڈنڈا مارے.
کسے دے ہاتھ وچ تلوار آئی انہیں تلوار دی دستی مار دیتی میرے نبی دے یار نو یہ نہ ماریا ابو بکر صدیق زمین دے گر کے قبیلے والے چوک کے گھر لے کے تاجدار صداقت دا چہرہ بھی سجیا آج بھی پترا نو دکھے آجے ماما نو نیند نہیں آؤں جدو نبی دے یار ابو بکر صدیق نو گھر لے کے آئے جدو ماں نے بیکھے آیا کھانچے اتھرو آئے ماں نے اپنے پتر دا سر گودی چ رکھے آئے ماں کدے متھا چم دیئے کدے گلا چم دیئے ماں پیروں دیئے کیڑا ویلا ہوگے میرا پتر آنکھ کھولے میں پتر دے نال گل کراں میں پوچھاں گی پترا چل تینوں حکیم کو لے جاواں پترا چل میں تینوں کسے طبیب کو لے جاواں جدو تاجدار صداقت دی ماں زارو قطار رو رہی آج پتر دا حال ماں کو دو ویکھیا نہیں جا رہا ابو بکر صدیق اپنی ماں والے ویکھیا جدو یکھا کھولیاں تے ماں کہنی ہے پترا آج تو دکھی ہے میں تیری ماں پہ رونی پترا چل میں تیری ماں تینوں کسے حکیم کو لے جاواں پترا چل میں تینوں کسے طبیب کو لے جاواں ابو بکر صدیق کہنے نے اماں منو دس دے صحیح میرے نبی دا کی حال ہے ماں کہنے لگی پترا جی دے پیچھے یہ نہیں مار کھا دیا اجی آنکھ کھولی آدھی اودیاں گلاں پیا کرنا ہے تاجدار صداقت کہتے اماں تینوں نہیں پتا ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے وہ چین میری جان دا میرا علاج دنیا دار دے حکیم کول نہیں میرا علاج رب دے حبیب کول ہے اما میرے نبی دا کی حال ہے او پتر صدیق ہوئے ماں صدیق دی ہوئے تے دکھی ہوئے تے تاجدار جی میں انشاءاللہ تاجدار صداقت دی ماں بھی دو گئی ابو بکر صدیق دی ماں کہندی ہے پترا تو دکھی ہے تینوں کافی نہ مارے چل میں تیری ماں کسی حکیم کو لے جاں کسی طبیب کو لے جاں عرض کی تھی اماں میرا علاج دنیا دار دے حکیم کو نہیں میرا علاج رب دے حبیب کو لے تے میرا وجدان ہے تاجدار صداقت بھی آندے ان کے جنہیں درد دیتا اوہو دے بے دعا میں مریض ہواں وہ طبیب ہوئے جند نکلے یار دے قدماں دے بچھے جدوں نکلے حبیب قریب ہوئے میرا علاج دنیا دار دے حکیم کول نہیں رب دے حبیب کول ہے اند کوئی پیار نہیں کردا جویں ماں کر دی ہے توجہ میرے پر رکھو ماں دا پیار کیسا ہے مولوی عاقب بیمار ہو جاندا ہے تسی بیمار ہو جاندے ہو زید بکر بیمار ہو جاندا ہے یار بیلی پتہ لین ہوندے کدے کسے دے یار آ کے ایک گل نہیں کیتی تینوں کچھ نہ ہوئے میں مر جاواں کسے یار آکھیا بولو تے صحیح چلو یار تے کادا گلا سکے بھرا ہی آکھیا ہوئے تینوں کچھ نہ ہوئے میں مر جاواں ساری کائنات وچ ایک ہستی اج بھی ہے پتر بیمار ہوئے نا تے ماں پتر دا سر گودی چ رکھ دیئے تے نالے متھا چم کے آندی پترا تینوں کچھ نہ ہوئے تیری ماں ہی مر جائے انج کون پیار کر دے جویں ماں کر دیئے یہ تو کو پوچھے نا مولوی عاقب کولوں ماں دا پیار کیسے ہے میں 5 سال دا سا جدوں میری اماں دنیا تو گئی بچپن دے اندر میری دادی پال کے جوان کیتا ماں والا پیار میری دادی کر دی رہی ادھی رات نو 2 بجے 2:30 بجے 3 بجے تک میں محفل تو نہ آواں تے میری دادی دروازے دے باہر بیٹھ کے نا اڑیک دی ہوندی ہے ایک دن میں قریب بیٹھ کے پوچھا میں کہ ماں جی رات دے 2 دا ویلا ہے تسی ستے نہیں
ਤੇ ਦਾਦੀ ਮੇਰੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਪੁੱਤਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਘਰੋਂ ਬਾਹਰ ਹੋਣ ਤੇ ਮਾਮਾ ਨੂੰ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਤੂੰ ਨਹੀਂ ਨਾ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਜਾਗਨੀ ਆ, ਅਜੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਅੱਜ 2 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਕੇ ਮੇਰੀ ਦਾਦੀ ਵੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਈ। ਹੁਣ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਮਾਂ ਪਿਆਰ ਕਿੰਨ ਕਰਦੀ ਹੈ ਜਦੋਂ ਅੱਧੀ ਰਾਤੀ ਰਾਹ ਵੇਖਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਅੱਜ ਵੀ ਪੁੱਤਰ ਲੇਟ ਆਵੇ ਤੇ ਸਾਰੇ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਮਾਂ ਜਾਗਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਪੁੱਤਰ ਨਾ ਫਰਮਾਨ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਘਰੋਂ ਬਾਹਰ ਜਾਵੇ ਨਾ ਤੇ ਮਾਂ ਦੁਆ ਦਿੰਦੀ ਹੈ ਖੈਰੀ ਜਾਵੇ ਤੇ ਖੈਰੀ ਆਵੇ। ਪੁੱਤਰ ਤੈਨੂੰ ਕੁਝ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਧੀ ਰਾਤ ਵੀ ਹੋ ਜਾਏ ਤੇ ਮਾਂ ਰਾਹ ਵੇਖਦੀ ਹੈ। ਅੱਜ ਵੀ ਪੁੱਤਰਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮਾਂ ਹੀ ਕਰਦੀ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੌਲਵੀ ਆकर कह रहा अज़मतां की सुनावा मां दियां अज़मतां की सुनावा मां दियां उतार दियां ने दुआवा मां दियां और रो पे प्यार रे मोहम्मद मुस्तफा याद जद आया वफावा मां दियां याद जद आया वफावा मां दियां और लाल प्यारा जद तक कर नहीं आवदा और न बूहे ते निगावा मां दियां कौन है दिवाली दे गुलामा मुख दी गल मुकावा जदों मां दी आ गई नबी भी रोवे जदों मापियां दी आ गई नबियां दी अखां विच भी अथरू आ गए किरामात सहाबा दा मुताला करया ने मेरे नबी नबूवत दा ऐलान फरमाया अबू जाल ने मेरे नबी दे सिर च पत्थर मारिया कौन है दिवाली दी पेशानी मुबारक दे पत्थर लगा मेरे नबी दी पेशानी फट गई तेरे ते मेरे नबी आके बैतुल्ला दे नाल टेक लई कमली वाले आका ज़ारो कतार रोवे मेरे नबी दा चाचू अमीरे हमजा शिकार करके आया नौकरानी ने खाना रखिया रोन लग पई मेरे आका दे चाचू जान पुछया दस क्यों रोनी है नौकरानी कह लगी अज मैं वेखी आई अबू जाल ने मुहम्मद नु पत्थर मारे अज ओदा अबू जिंदा आंदा मैं वेखदी अबू जाल किवें मार दे अज सुबह तो लेके शाम पै गई कंधा बह के रोई जा रहा अज ओदी मां आंदी कंधा ना लग के ना रोंदा जदों इन्नी गल सुनी मेरे नबी दे चाचू जान ने हाथ दी अंदर कमाद पकड़ी जाके अबू जाल दे सिर च मारी अबू जाल दा सिर पाण के मेरे नबी दे कोल आए आके कहदे भतीजिया ना रो मैं तेरा बदला ले आया नबी करीम ने फरमाया चाचा नाना मैं जग दे बदले लैन थे नहीं आया हजरत अमीर हमजा कहते ने सोने किंज राजी होवेगा मेरे आका ने फरमाया चाचा आज कलमा पढ़ के मुसलमान हो जा मोहम्मद दे सीने ठंड पै जाएगी चाचा आज कलमा पढ़ के मुसलमान हो जा मोहम्मद दा सीना ठर जाएगा हजरत अमीर हमजा ने काबे खलो के नारा मारिया ओ यतीम समझ के मारन वाले हो आज तो बाद ख्याल करया जे मैं अमीर हमजा कमली वाले दे नाल मेरे नबी दे चाचा जान ने कमली वाले आका नु सीने ला लिया सोने नारो मेरे आका ने फरमाया चाचा आज मेरा भी अबू आंदा अबू जाल पत्थर ना मारदा आज मेरी भी मां आंदी मैं कल्ला बैठ के ना रो
آؤندا اج میں ماں دی گودی چ سر رکھ کے رو لینا پر چاچا میں کی کرا باپ مرے وہ سر ننگا ہووے تے ویر مرن کد خالی ماوا باج محمد بخشا تے کون کرے رکھوا ماں باپ بچھڑ جان انبیاء دیاں اکھاں وچ بھی اتھرو آ جاندے یہ دنیا داری یہ پائیا اج ماں زندہ ہی ماں نہ پیار کریں باپ زندہ ہے باپ نہ پیار کریں موڑ اے مٹھا میوہ نہیں لبدا نہ تے جمن والی ماں نال دا پیار کسے کر نہیں نہ اپنے پیو نال دا پیار کسے کر نہیں اپنے ماں پہ ان پیار کر دیں اس واسطے خدا را ماں تے باپ دوواں دا حیا کرو ماں دا بھی ادب کرو باپ دا بھی ادب کرو اللہ کریم اج دی اس پکیزہ محفل پاک دا صدقہ ملک برادران دے والدین دی کامل بخشش فرمائے زندگین دے اندر اعلیٰ مقام عطا فرمائے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی الا باللہ